الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ واقع کربلا آپ باب سماعت فرما رہے اجدہ خطبہ جمعۃ المبارک محرم الحرام دا چکے آخری جمعۃ المبارک ہے تو اس حوالے نال اسی اج اپنی بات نو اور اپنی گفتگو نو اپنی عنوان نو سمیٹ دئیے پھر انشاءاللہ العزیز آئندہ سال زندگی رہی تو اس موضوع تے پھر دیگر موضوعات گفتگو عرض کریں گے اجدہ خطبہ جمعۃ المبارک کربلا تو واپسی کہ قافلہ جدوں مدینہ طیبہ تو کربلا کی میں پہنچیا یہ آپ نے سنیا ہن مدینہ تو کربلا سن کے تے کربلا تو مدینہ تک دبا کے آج سماعت کیجئے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت بعد رسول عربی صلی اللہ علیہ وسلم دے خاندان دے خیمے انو یزیدیاں نے اگاں لگا دیتیاں حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھیا کہ حضور کربلا دے میدان وچ امام حسین رضی اللہ تعالی عنہ نو کتنے زخم آئے کیونکہ روایات دے اندر مختلف تعداد ہے کسی نے آکھیا 72 زخم کسی نے 113 کسی نے 114 کسی نے 82 امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے رو کے فرمایا بہتر جناب پوچھے انہیں عرض کی تھی حضور تسی نہ دسو تو کون دسے گا امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ کربلا دے میدان میرے دادے حسین دے جسم اقدس دیوتے اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے کچھ اندرونی کچھ ظاہری کچھ باطنی زخم سن حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ آپ تو کسی نے عرض کی تھی کہ حضور
امام علی مقام نو گھوڑے تو زمین تے تشریف لے آندہ کتنی دیر لگی؟ آپ نے ارشاد فرماتی 9 دقیقہ 9 منٹ لگے. انہیں عرض کی تھی حضور 9 منٹ کیوں لگے؟ گھوڑے تو زمین تک آندے 1 منٹ نہیں لگدا. آپ نے ارشاد فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی. حضور کتھے سن؟ فرمایا 9 منٹ تک حسین نو یزیدی اپنے نیزیاں دیا نوکاں تے چکے پھر دے رہے، ایک دوسرے والے دوسرا تیسرے والے سٹ دا سی. پتہ نہیں جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے جسم اقدس تے ظالم جو ظلم کر دے ہو مر گئے، اس ویلے سیدہ زینب تے سیدہ سکینہ تے بی بی شہربانو، حضرت بی بی رباب تے حضرت ام کلثوم تے حضرت ام لیلہ کیویں تڑپ دیاں ہون گیاں. گرامی قدر حضرات کربلا دے بعد بھی ایک کربلا ہے. او کربلا جڑی امام حسین دی بہن سیدہ زینب تے حضرت امام زین العابدین نے دیکھی، خیمے نو اگا لگا دیتیاں، مال غنیمت سمجھ کے ظالم لٹ رہے. حتیٰ کہ تاریخ کی کتب وچ لکھیا کہ حضرت سکینہ رضی اللہ تعالی عنہا امام علی مقام دی شہزادی تے چھوٹی صاحبزادی، آپ دے کنہ دیاں بالیاں بھی کہ یزیدی کھچ کے لے گیا تے کنہ جو خون دا فوارہ نکل آیا. نوجوانوں اج بعد لوگ کہتے ہیں کہ نہیں انہاں اگاں نہیں سے لگائیاں، مال نہیں سے لٹیا. تو میں انہاں واسطے بس یہی عرض کراں گا کہ چور چوری کر کے کدوں مندا ہے. گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی لاش اطہر نو جسم اقدس نو انہاں ظالماں نے اپنے گھوڑے دیاں ٹاپاں دے نال روند دیتا. جس قدر بے ادبی تے گستاخی ہو سکی، بے حرمتی ہو سکی، انہاں نواسے رسول دی کیتی. نوجوانوں پر آؤ میں تہنوں کربلا دے ایک ہور کردار عرض کراں. جب امام علی مقام دی لاش مبارک دے اتے گھوڑے پہ یزیدیاں دے دوڑ دے سننا، ادھو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا کربلا دی تپ دی ریت اثر دی نماز پہیاں پڑھ دیاں آسانی. اور میں سارے واقع کربلا دا نچوڑ ایک جملے چرز کر دے ماں. میں تو انہوں فلسفہ کربلا ایک جملے چرز کرا جڑا امام زین العابدین نے فرمایا. آپ نے فرمایا کہ ساڑھا قافلہ مدینے تو چلیا تے مکے پہنچیا. اسی مکے تو ٹرے تے کربلا آئے. کربلا چے شہادتاں دے کے قیدی بن کے اسی کوفہ پہنچے. ابن زیاد دے دربار چو نکلے قیدی بنا کے سانو دمشق ملک شام یزید دے دربار چو بھیجیا گیا. اسی یزید دے قید خانے چو ویلا گزاریا. فرما دینے کہ اسی ملک شام تو واپس مڑ کربلا تک آئے تے کربلا تو مڑ مدینے آئے. فرما دینے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک انہا 6 مہینے وچ اساں کائنات دا ہر دکھ جھیلیا. مگر انہا 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب رضی اللہ تعالی عنہا دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھیا. پتہ چلیا جے امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو بھی، جنہیں مدینے تو لے کے مڑ آمن تک مدینے آمن تک ایک تہجد دا سجدہ بھی نہ چھوڑیا. اتنے دکھان دے باوجود لوگاں نے ایک غم اللہ نہ کرے آ جائے، انہاں دے خدا دی ذات تو شکوے ختم نہیں ہوندے. پاک بعد بی بی نے رب دی ذات کو شکوہ نہیں کیتا، سجدے کر رہی. جنہاں موقع تے عورتاں وین کر دیا نا، انہاں موقع تے علی دی بیٹی سجدے بھی کر دے سی. گرامی قدر حضرات خیمے لٹے گئے. سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اثر دی نماز پڑھ رہیاں. ادھر امام حسین دے لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سلام پھیریا نا تے ادھر سیدہ سکینہ رو رہیاں. ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے. اثر دی نماز دا ویلا ہے، 10 محرم دا دہاڑا ہے. امام علی مقام دا سر اقدس نیزے دی نوک تے لٹکایا گیا. سیدہ زینب نے سکینہ نو سینے لگایا. فرمایا بیٹی کیوں رو رہی؟ عرض کر دی پھپھو جان اب ایک کہ یزیدی میرے کنہ دیاں بالیاں بھی اتار کے لے گیا ہے. سیدہ زینب چکے سینے نہ لا لیا. فرمایا بیٹی صبر کر، ساڑھے امتحان مکن والے نے تے انہاں دے امتحان شروع ہون والے نے. سیدہ زینب نے اپنے بائیں جانب دیکھا تے عورت
عورت پانی دا پیالہ لے کے کھڑی سامنے کر کے عرض کرتی حضور سید زادی میرا پانی قبول فرما پانی ویکھ کے نا تے ویر دی پیاس یاد آ گئی پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جا پانی لے جا جیڑی بہن دا ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا فرما دیا جا بی بی پیالہ لے جا عورت کہنے لگی حضور میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں خون دے کے کربلا چ حصہ پا گیا میرا پانی قبول کرو میرا کربلا چ حصہ پہ جائے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا نا تے خیال آیا او زین العابدین میرے حسین دا 14 سال دا پتر اج 3 دن دا بخار دے نال بے ہوش ہے تے ہووے نا تے میں انہوں پہلے پانی نہ پلاواں سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے کھانے چاہیے زین العابدین دا سر گودی چ رکھ کے فرما دیاں اٹھ وے پترا تو یقین سیدہ زینب جا کے سکینہ نے چک کے گودی چ لٹا لیا نوجوانوں کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھاون لگ پیا 11 محرم دی رات سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا کہ اندھیرا چھا رہا تے میں نے خیال آیا کہ میرے ویر حسین نے آخری جملہ آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جی شام ہو رہی تھے سکینہ آج بڑیاں راتاں دی ستی نہیں تھی منو لٹا نہ دے وہاں آپ فرما دیا میں 1 2 3 خیمے چ گئی سکینہ کتھے وے آوازاں دے رہی ہے سکینہ بیٹی سکینہ سکینہ کدھر نظری نہ آئی تے ادھر رات اندھیری تے گہر ہو گئی تے عشاء دی نماز دا ویلا ہو گیا سکینہ نظری نہیں آ رہی سیدہ زینب ہر پاسے سکینہ نو تلاش کر دیا پھر دیا اولادہ والے تے دیا والے ہو بچے تے ساڑھے بھی بڑے لاڈلے پر ایڈے لاڈلے تے نہیں نا جڑے حسین دے لاڈلے سن وہ مدینے دی چھوٹی بچی شہزادی سی وہ باپ دی گودے چتے ماں دے سینے تے پلن والی جنہیں کدے دکھ ویکھے نہیں سن وہ مدینے دیاں عورتاں جدے قدمہ دے بوسے لدیاں سن اس نکی جی بچی نو کربلا چ کیڑا کیڑا دکھ جڑا نہیں ویکھنا پیا سید
سیدہ زینب فرما دیا رات ادھی دے قریب ہوگی تے سکینہ نظر ہی نہیں آ رہی آپ فرما دیا میں اچانک خیال آیا ویکھا کربلا وچ نہ آوے سیدہ زینب فرما دیا انہیں میں ٹری ٹری کربلا دے میدان آئی ویکھ کے میرا کلیجہ پھٹ چلے سکینہ نے اپنے بابا دی لاش نو قدماں جفو مارے آئے سکینہ نے اپنے بابا دے قدماں سے لیٹی جوانوں زندہ زندہ باد زندہ باد زندہ باد. میں نو نہیں پتا کربلا دی 11ویں رات زینب تے سکینہ نے کیویں امام علی مقام دے باج گزاری.
بس لمبی رات وچھوڑے والی گزری سہ وریاں دی وچھوڑے دیے لمحے لمبے ہو جاندے نا وسط دیاں راتاں چھوٹیاں ہو جاندیاں گزری سہ وریاں دی رات گزری جو گزری اگلا دن آیا نا یزیدیہ نے اپنے کھانے دا اہتمام کرنا سی انہاں امام حسین دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے جدو سالن بنا کے دوپہر ویلے کھاون واسطے یزیدی ظالم بیٹھے نا سارا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین نو آ کے کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو ساڑی ساری محنت ضائع کر دیتی تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار سی آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا اسا تیرا ایک اونٹ ذبح کر کے سالن بنایا وہ سارا سالن خون بن گیا امام زین العابدین فرما دینے وہ ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا او جڑا اونٹان دی قطار چوتھے نمبر سے سی میں او ذبح کیتا ہے امام زین العابدین دی چیخ نکل گئی تو رو کے فرمان لگے ظالمہ او اونٹ ذبح کیوں کیتا ہی او دیتے میں کہتے میرا ویر علی اکبر مدینی ہو آیا سی سیدہ زینب پکار کے فرما دیا اکبر بیٹا ہے نا ظالمہ نو کہہ دے کہ اللہ دی تقدیر دے ہن قانون تے فطرت دے قائدے بدل گئے اساں جنیاں قربانیاں دینیاں سن دے رہیاں ہن رب نے حسین دا کو اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں جے تیاری کر لو 3 دن یزیدی کربلا دے میدان چلے نوجوانوں 3 دن دے بعد انہاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں انہاں دے جنازے بھی پڑے مگر جڑی امام علی مقام رضی اللہ تعالی عنہ تے آپ دے روح قادیاں لاشاں سن نا اویں کربلا دے میدان چ بکھریاں پیاں ایک روایت میں پڑھیا کہ کربلا دے قریب ایک گاؤں سی 10 دن دے بعد یا کچھ دنہ دے بعد اس گاؤں والے آ کے تے امام علی مقام تے آپ دے دیگر روح قادیاں لاشاں نو بڑے ادب تے احترام نہ دفن کیتا مگر دوسری روایت پڑھ کے تے کلیجہ نکل جاندے 3 مہینے بعد جدو امام علی مقام تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ امام علی مقام دی بہن تے حضرت امام زین العابدین 3 مہینے بعد یزید دے قید خانے چ چھوٹ کے واپس کربلا چ گزر کے مدینے گئے نا تے لاشاں اج بھی کربلا دے میدان چ بکھریاں پیاں سن 3 مہینے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے لاشاں اپنی پہچان کے تے سر نال رکھ کے دفن کیتیاں گرامی قدر حضرات اس قدر ظلم میرے امام دی میرے نبی دی آل تے کربلا دے میدان چ کیتے گئے میں دینے جے پڑھیا کرنا زمانے ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے زمانے ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے مگر جو آل احمد پر ہوئے ایسے بعد انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو قیدن بنا لیا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ 14 سال دی عمر ہوئے تے دکھاں دے پہاڑ ہون پردہ دار مصطفیٰ دیاں بیٹیاں نالو من نوجوانوں اونٹاں دی کتار بنا لی گئی امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں پائیاں گئیاں آپ دے گلے وچ لوہے دا توق ڈالیا گیا ایک ہاتھ دے اندر اونٹاں دی مہار پھڑا دیتی تے ایک ہاتھ چ باپ دے سر والا نیزہ پکڑا دیتا خون باپ دے سر وچ پتر دے چہرے تے کپڑیاں تے پیا ڈگ دے پیچھے جھاتی مار دینے تے پردہ دار بیویاں نے اگے جھاتی مار دینے تے کوفے جانے تے کوفے تو ملک شام تک پیدل جانے 14 سال دی اجے اٹھ دی جوانی زین العابدین دی تے اتنے امتحان نوجوانوں سیدہ زینب نو قیدن بنا کے جدو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا نا تے ظالمہ نے اونٹاں دے ہوتے کوئی پلان بھی نہیں رکھیا گدی بھی نہ رکھی
حالانکہ جنہیں دیکھا کہ اونٹ دی سواری کیتی جاوے او دیتے پلان رکھے جاندے ایک ڈولی بنا کے رکھی جاندی ہے پھر سواری ہوندی ہے پر انہاں ظالمہ کوئی پلان بھی نہیں رکھیا اونٹاں دیا نگیاں پشتہ تے رسول اللہ دیا بیٹیاں نے بٹھایا کہ انہوں ہڈیاں چوبن انہوں درد ہوئے تکلیف ہوئے آخری اونٹ تے حضرت سکینہ بیٹھی میرے امام دی بیٹی جدو قافلہ ٹرن لگا نا سیدہ زینب فرما دیا زین العابدین بیٹا ان ظالمہ نو کہہ کے جاندیا جاندیا ذرا میرے ویر دے کولو گزریا جب میں جاندی باری ویر نہ گل کرنی ہے نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب شام والے جدوں چلی
زندہ باد دعا کرو دعا کریا کرو کسے دی ماں نہ جاوے تے کسے دا باپ کو یتیم نہ ہوگے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوگے تے پھر انج پردیساں وچ گرامی قدر حضرات سکینہ نو پوچھو باپ کیوں جمع تے کی ہوندا اے پوچھ کسے یتیم کھولو اور کسے نو کوئی بچے نو کوئی جھڑک مار دے نا تے بچہ بڑے نادرہ کہندا میں اپنے ابو نو دساں گا او کنو دسے جدا باپ ہی کوئی نہیں او یتیم کنو دسے اپنا باپ جوندہ ہوئے تے انج لگتا جی میں سارے بازار دے کھلونے میرے میں پتہ نہیں سکینہ دے نال واقع کربلا چ کی گزری بس نوجوانوں قافلہ ٹردا جا رہا رستے دے اندر ایک شہر آیا بعد نے لکھیا کہ کوفہ شہر سی ایک مائی وڈیری نا سکی روٹی دے دو ٹکر لے کے تے سیدہ زینب دے کھول آئی تے آ کے کہہ دیئے بیٹی پردیساں لگنی ہے قیدن لگنی ہے تے پکھی تے پیاسی بھی لگنی ہے قیدیاں نو کھلانا قرآن دا حکم ہے تے اہل ہے کھانا کھا لے میں غریب نہیں آتے میری اسکول سکی روٹی دے ٹکر نے کھا لے تڑپ جاؤ گے میرا جملہ سن کے او زینب ہے جڑی کدے شہزادی بن کے کوفے آئی سی جدو امام مولا علی رضی اللہ تعالی عنہ خلیفۃ المومنین امیر المومنین بنے تے آپ نے دار الخلافہ کوفے نو بنایا تے سیدہ زینب اس دروازے تے نہ گلیاں جو شہزادی بن کے گزری لوگا پھلاں دے نال استقبال کیتا علی دی بیٹی آئی اج گلی بھی ہوئی ہے بازار بھی ہوئی ہے دروازہ بھی ہوئی ہے اتھے پھلا نال استقبال انہاں گلیاں چی ہوئے سن اج شہزادی قیدن بن کے گزر تے لوگ کھجورہ پہ سٹ دینے ترس کھا کے چھوہارے پہ سٹ دینے ترس کھا کے کیونکہ انہوں نے پتہ ہی نہیں نا کہ محمد دیاں بیٹیاں آ رہی ہیں مائی سکی روٹی دے ٹکر پیش کی سیدہ زینب وہ عورت جڑی مدینے دی سب تو امیر عورت سی انہاں دے شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دے سب تو امیر تاجر سن سخاوت نہیں کر دیا سن کہ امام حسین ورگے سخی نے بھی اپنا بہن زینب تھوڑی سخاوت کر دیا اپنے بچے علی بھی کچھ جوڑ کے رکھ تے آپ نے فرمانا سونیا میں نو انج لگتا جی میں رب میں نو دیندہ ہی بڑھن واسطے ہوئے ایڈی آپ سخی آوے پر کوفے دے اندر پردیساں چا جدو مائی نے سکی روٹی دے ٹکر اگے کیتے نا تے سیدہ زینب رو پئیاں تے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اسی ونڈن والے ہیں جدو آپ بولیاں نا تے مائی کہہ دیئے نہیں دھیے تو کون ہے سیدہ زینب رو کے فرما دیا اماں کہہ دیا تے پردیسیاں دیا ذاتہ نہیں پوچھی دیا مائی کہہ لگی دیئے میں میری مسلم میں تیرے جو فاطمہ بھی نظر آتی تیرے وچوں مدینے والی زارہ دی آواز آئیے اجھے مہینے دے بعد ماں دا نام سنیا سیدہ زینب چڑھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی
کوفے دا بازار ہے. امام زین العابدین رضی اللہ تعالی عنہ گرامی قدر حضرات کدے باپ دے چہرے ول ویکھ یعقوب دا ایک یوسف وچھڑیا تے اللہ قرآن وچ فرماندا وَبَيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ. اللہ فرماندا پتر دے غم وچ رو رو کے تے باپ دیاں اکھاں ہی نبینا ہو گئیاں. فرماندے نے مینوں کہنا روواں نہ یعقوب دا تے ایک یوسف وچھڑیا سی میرے تے سارے یوسف ہی وچھڑ گئے نے. فرمایا میرے سارے یوسف وچھڑ گئے. نوجوانوں میں کیڑا رنگ دیواں کسے پوچھے کہہ دیا کیوں رونا عابدہ کھیائے گلاں دل دیاں نے او دیاں دیاں نے کہہ دی نال میرے جد ناؤ دیاں باغاں مل دیاں انہیں او دیاں نے کہہ دی نال میرے جد ناؤ دیاں باغاں مل دیاں نے. بابا سمجھیا نا تے قریب آ کے کہنے لگا پتر نبی بھی کہہ دی بڑے تو بھی کہہ دی ہیں پر رو تے نا. حضرت امام زین العابدین فرمان لگے بابا میں کیوں نہ رواں. فرما دینے قید یوسف دی تے قید عابدی دی اس وچ فرق ہزاراں. یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں. پھر 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ تے بھائیاں. روز حشر تیک لوگوں دے گیا میرا باپ جدائیاں. کوفے دا بازار یزید نے آکھیا تماشا ویکھن واسطے آؤ. معاذ اللہ لوگ چھتاں تے کھڑے. ایک یحییٰ نام دا یہودی اپنے مکان دی چھت تے بیٹھ کے تورات دی تلاوت پیا کرے. او دے کنا وچ نا اچانک قرآن دی آواز آئی. تھوڑا جا اچھا سبحان اللہ بولیا جی. انہیں دائیں بائیں ویکھیا ایڈی لذت نہ کون پہ قرآن پڑھ دے. انہیں تورات پڑھنا تے بھول گئی. انہیں دائیں بائیں ویکھیا ایڈی سونی آواز تے قرآن دی تلاوت. انہیں ویکھیا کہ دے مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے گلی دے اندر. او دے لب ہل رہے نے تے قرآن دی ایک آیت دی آواز آئی. او آیت کیڑی پڑھا او سر حسین جا رہے تے قرآن مجید دی تلاوت دی آواز لباں وچوں آ رہی. آواز لباں چوں آ رہی. وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ. یا یہودی نے دوڑ کے گلی والا کے چھت دے ویکھے آؤ دیکھ دی چیخ نکل گئی کہ سر نے دے لٹکیا ہے نیچے تن تے وجود کوئی نہیں. لب ہل رہے قرآن پڑھن دی آواز آ رہی. دوڑ کے گلی جا کے زین العابدین دے سامنے ہاتھ جوڑے کہنے لگا اے کون ہے جڑا نیزے دی نوک تے قرآن پڑھی جا رہا. فرمایا اے میرا بابا حسین مدینے والے محمد دوترائے. نوجوان یہودی روئی جا رہا. کہنے لگا ساری زندگی تورات پڑھی ہے اور لذت نہیں آئی
جڑی ایدے کل قرآن سن کے لذت آئی ہے کہن لگا من گیا تیرا نانا سچا نبی ہے سونے تیرا نانے دا کلمہ پڑھایا امام زین العابدین یا نو کلمہ پڑھایا یا اپنے قبیلے دا سردار سی انہیں آکھے آؤ قبیلے والے آؤ میرے مرشد نے انہاں یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے آؤ در اپنی جانا مرشد قربان کری اور نو مسلم یحیان اپنا قبیلہ لیا یزیدیاں تے حملہ کر دیتا یزیدیاں دے اندر نوجوانہ لرزہ تاری آ گیا کچھ دوڑ کے کچھ مر گئے اچانک یا دے نیدے جو کسی نیدہ مارے انہیں امام زین العابدین دے قدمہ تے سر رکھے تے حسین دے سر بلوے کے کہنے لگا لے سجنا اساں توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی قافلہ جا رہا یزید نے حکم دیتا کہ ہن بازاراں چوں نہ گزرے کدھر بغاوت نہ ہو جائے یا جی طرح کدھر ہور کوئی حملہ نہ کر دے لوگاں نے پتہ نہ لگ جاوے کہ اے تا محمد دیاں بیٹیاں کیا در بن کے آ رہی ہیں کدھر میری حکومت خطرے چ نہ پہ جائے نوجوان گزر رہے تھے ایک جگہ نہ کوئی قاری قرآن پہ پڑھے توجہ ہے اے تے تسا سنیا نا کہ امام حسین نے نیدے تے قرآن پڑھیا نیدے تے قرآن پڑھیا نیدے اے تے سن دے آ رہے ہو وہ آئی آیت سی جڑی میں پڑھی ہے جڑی امام علی مقام نے نیدے دی نوک تے پڑھ کے دسیا لوگو قرآن تے صرف کہندے نا شہید زندہ ہے تو انہوں پتہ نہیں کیویں زندہ ہے تسی کہندے ہو مردہ تے آپ ویکھے زندہ کیویں آیت قرآن دی نیدے دی نوک تے پڑھ کے دسیا نانا سچا نبی ہے میں بھی زندہ بھی جے تے شہید بھی جے انج زندہ جے شہید امام علی مقام دا قافلہ گزر رہا ایک قرآن دے قاری نے قرآن دی آیت پڑھی وہ آیت پڑھ رہا کہندہ ہے ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا وہ جدو سورہ کہف دی آیت پہنچے نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا کہ اصحاب کہف اللہ دیا نشانیاں سن کیوں وہ 309 سال ستے رہے تے پھر اٹھے اللہ فرماندہ او میری نشانی سن او اصحاب کہف میری نشانی سن اچانک امام حسین دے لب ہلے تے آپ دے لب چو آوازی اعجب من اصحاب الکہف قتلی و حملی فرمایا اصحاب کہف نالو میرا قصہ بہتا عجیب نہیں کہ میں نو قتل بھی کر دیتا گیا تے میرا سر نیدے دی نوک تے لٹکاو کے بھی لے کے جا رہے نے فرمایا اصحاب کہف زندہ سن پھر زندہ ہوئے انہاں دے جسم بھی موجود سن روح بھی موجود سن اتھے جسم بھی کوئی نہیں روح بھی کوئی نہیں تے سر قرآن پہ پڑھ دا ہے فرمایا اعجب من اصحاب الکہف قتلی و حملی میرے امام دے لبا چوئے آواز آئی کاری سن کے حیران رہ گیا انہیں قرآن بند کیتا کہنے لگا میں بھی کاری ہوں پر تیرے ورگا کاری ماں جمعے کوئی نہیں نیزے دی نوک تے قرآن پڑھنے والے گرامی قدر حضرات قافلہ گزریا ابن زیاد دے دربارے چ پہنچیا کوفے ابن زیاد نے حکم دیتا کہ امام زین العابدین ایک کون ہے نوجوان انہاں آکھیا علی دا پوترہ تے حسین دا پتر ہے ابن زیاد نے آکھیا ایک ہی میں بچ گئے انہاں بھی قتل کرو بعد روایات چاہتا ہے کہ حضرت بی بی ام کلثوم سامنے آ گئیاں تے بعد چاہتا ہے حضرت بی بی زینب آ گئیاں اس ویلے سیدہ زینب نے کوئی خطبہ ارشاد فرما کوفے دے اندر اگر میں خطبہ عرض کرا تے اتنا شاندار خطبہ تے ہی علی دی ہوئے تربیت زہرہ پاک دی ہوئے یار بہن حسین تے حسن دی ہوئے تے شیر خدا علم دے شہر دے دروازے دی بیٹی ہوئے انہیں کیویں دا خطبہ دیتا ہوئے گا لوگا دیا سن کے چیخاں نکل گئیاں جے میں الفاظ عرض کرا تے میرے کو وقت نہیں اتنا سیدہ زینب سامنے آ کے فرمان لگیاں ظالماں اے ابن سعد تو جتنا ابن زیاد ظلم کرنا سی وہ کربلا چک کر لیا میں نہیں بولی رب دی تقدیر سمجھ کے ایک ہی زین العابدین بچے ہے ادھے چو میرے نانے دی نسل چلنی ہے
آپ فرما دیا جے کسے انہوں ہاتھ بھی لگایا نا تے اگے تے میں بولی نہیں پر ہون میں بولاں گی تے انج دی بد دعا کران گی پتہ نہیں قیامت کدوں آنی ہے پر آج ہی آ جاوے گی. اس جذبے نہ سیدہ زینب نے ابن زیاد دے دربار وچ دھمکی لگائی فرما خبردار جے کو زین العابدین دے قریب بھی آیا. ابن زیاد اپنے قریبی ساتھیوں نے کہنے لگا میں تے پھپھی تے بتیجے دا پیار ویکھ کے حیران رہ گیا. اے بی بی اپنے بتیجے تو جان پہ قربان کر دیے. انہیں آکھیا کہ قافلہ جلدی کرو ملک شام دمشق دے اندر یزید دے دربار چ بھیج دیو. لو ہن کوفے تو دمشق تک جانے. دمشق ملک شام دا شہر گرامی قدر حضرات کوفہ عراق دا شہر. پھر دوبارہ سفر شروع ہو گیا. قافلے نو جنگلاں چو لے کے جا رہے. ایک جنگل دے اندر پہنچے. اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے. اس گرجے دی دیوار دے نال ایک یزیدی جدا نام سی ابو الخنوق. او دی ڈیوٹی لگی کہ آج حسین علی مقام تے انہاں ساراں دی حفاظت تو کرنی ہے تو رات جگنا ہے. انہیں گرجے دی دیوار دے نال نیزہ لگایا تے آپ ٹیک لگائی تے او دی بھی اکھ لگ گئی. سارے یزیدی سوتے. انہیں خواب وچ ویکھیا کہ فرشتہ دوڑدا آ رہے تے لوگاں نو کہہ رہے ہٹ جاؤ نبی پاک اپنے دوترے نو ملن آ رہے نے. ابو الخنوق کہندا خواب وچ میں بھی اٹھ کے کھلو گیا کہ میں بھی نبی دا کلمہ پڑھے. فرشتے نو کہنے لگا مینوں بھی حضور دی زیارت کرائیں میں بھی مسلمان ہاں. فرشتے زور نہ تھپڑ ماریا. کہنے لگا لعنتیا نالے نبی دے پتراں نو مارنا تے نالے زیارتاں نبی دیاں مانگنا ہے. اکھ کھلی نہ ابو الخنوق دی ویکھیا سامنے گرجے دا پادری کھڑے. او حسین علی مقام دے لباں وال ویکھی جا رہا. کہنے لگا کون ہے؟ ابو الخنوق کہنے لگا جا بابا اے حکومت دا باغی ہے معاذ اللہ. تے پادری کہنے لگا جی میں وہ قرآن پہ پڑھ دا تے جی میں دے چہرے تے نور ہے نا اے میں نو باغی نہیں لگدا اے میں نو مسجد نبی دا کوئی نمازی پہ لگدا ہے. کہنے لگا سچی دس کون ہے؟ ابو الخنوق کہنے لگا کسے نو دسی نا اے ساڑھے نبی دا دوترا حسین ہے. انہیں آکھیا لعنت تہاڈے تے. انہیں آکھیا اسی عیسائیاں ساڑھے کل حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سن نا اس گدے دا ایک پیر دا کھورے اس کھور نو اساں جڑے مقام تے رکھے نا وہ مقام دا نام ہے کنیسۃ الحافر. ایک کنیسہ گرجا ہے. کلیسہ کہہ لو کنیسہ کہہ لو گرجا کہہ لو معبد کہہ لو عبادت خانہ کہہ لو. کہندا اسی ہر سال اتھے انج زیارت کرن جانے جی میں تسی کعبے دی زیارت کرن جاندے ہو. وہ کہندا ظالماں اسی تے عیسیٰ دے گدے دے کھردہ ادب کریے کڈے لعنتی ہو تسا اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا. کہن لگا میرے کول جو لینے لے لے ایک رات حسین دا سر منو دے دے. انہیں آکھیا منو ساری دولت دے دے. کہن لگا میں آج تک 10,000 ایک روایت 80,000 درہم جوڑ کے رکھے وہ سارے تیرے بس آج دی رات حسین دا سر منو دے دے. انہوں خیال آیا کہ اساں تے دولت دی خاطر حسین شہید کر دیتے تے جے 80,000 درہم یا 10,000 درہم ایک رات دے مل جاواں تے ہور کی چاہیے. انہیں امام حسین دا سر دیتا. وہ پادری سارے اقدس لے کے اپنے گرجا گھر دے اندر گیا اپنے سارے گھر والے نو کٹھا کر لیا. امام حسین دیاں زلفاں چو کربلا دی ریت صاف کی تھی. چہرہ انور دھویا خون صاف کر کے نا انہیں تھال وچ امام حسین دا سر رکھ کے سامنے تے آپ دوزانو ہو کے سارے گھر والے بیٹھ گئے. ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے وہ سن دے رہے. صبح ہوئی تو انہیں دروازہ کھڑکایا. ابو الخنوق کہنے لگا سودا ختم ہو گیا رات مک گئی سر واپس کرو. انہیں 10,000 یا 80,000 درہم بھی دیتے نال امام حسین دا سر بھی دیتا تے نال نبی دا کلمہ بھی پیا پڑھی جاوے. انہیں آکھیا تو نبی دا کلمہ کیوں پڑھے آئے؟ انہیں آکھیا ظالمہ تساں کلمہ پڑھ کے سر اتارے آئے اساں لتھا سر تے کولو قرآن سن کے کلمہ پڑھ لے. انہیں آکھیا تو تے ہورے کدے کولو پڑھیا پر منو راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے. آپ پڑھا کے گیا. اگلے جنگل چاہے نا میں ہن اختصار نہ لرز کراں. خولی یزید دا فوجی سی بہت ظالم. بعد نے لکھیا شمر بعد نے خولی دے متعلق واقعہ لکھے. ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے اگر اجازت دے تے آج رات میں اپنے گھر نہ گزار کے آما بڑے دن گزر کے میں بچیاں نو ملیا نہیں. ابن سعد کہنے لگا کہ کتنے بغاوت نہ ہو جائے تے حسین دا سر بھی نال لے جا حفاظت رہے گی. خولی ادھی رات ویلے گھر پہنچا تو دی بیوی بچے ستے. انہیں سرے حسین نو لے کے نا تے تندور دا ڈھکن اٹھا کے تندور دے وچ رکھ دیتا معاذ اللہ. آپ جا کے لیٹ گیا سو گیا. وہ دی بیوی بڑی نیک عورت سی. اٹھی
انہیں ویکھیا کہ تندور دے وچوں سراخ دے وچوں اگ دے شولے پہ نکل دے. وہ تہجد پڑھن اٹھی انہیں خیال کیتا کہ میں تے تندور بجھا کے ستی سا اے اگ کیوں؟ انہیں آ کے ڈھکن اٹھایا تے ویکھیا اگ نہیں اے حسین دے متھے دا نور ہے. انہیں تندور دے اندر دیکھیا کہ بکری دنیا آباد ہے. تندور دے اندر سیدہ زہرا اپنے پتر دا متھا چم کے رو رہی ہوں. حضرت بی بی مریم آئیاں، بی بی سارا آئیاں، بی بی خدیجہ آئیاں، حضرت بی بی خدیجہ الکبریٰ بھی رو رہی ہوں. اس ظالم دی بیوی نے دن ویلے اے منظر ویکھیا، اپنے شوہر دے جا کے منہ تے تھپڑ ماریا، ہڑبڑا کے اٹھیا، کہن لگی وے ظالما کتھوں آیا؟ کہن لگا مینوں لیٹن دے میں بڑے دناں دا تھکے آیا ہوں. کہن لگی وے ظالما او ویکھ جڑا ظلم کر کے آیا نبی دی بیٹی پہ روندی آؤ، او ویکھ میں خدیجہ پہ روندیاں نہیں. کہن لگا تینوں کی پتہ ہے وے کون ہے؟ کہن لگی وے ظالما میں جاننی ہے کون ہے. کہن لگا تو کیویں جاننی ہے؟ کہن لگی پچھلے سال حج کرنا مکے گئی سا، میں ویکھیا لوگ حجر اسود پہ چومدے نے، اچانک ایک سونی شکل والا کعبے چ آیا، لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چومدے نے. میں پوچھا لوگوں اے کون ہے؟ لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا، حجر اسود نو تے نبی چند وار چومیا ہے، اے او حسین ہے جنہوں نبی نے 8 سال چومیا ہے. اے حسین ہے. اور بی بی کہنے لگی جاوے ظالمہ دولت واسطے نبی دا پتر ہی ذبح کر دیتا ہے. کہنے لگی حسین دی قدر پوچھنی ہے تے جا مکے تے مدینے پوچھ کے آوے لانتی یا اے دا سر دولت لی اتارے تو کدے حسین دا وال کٹ کے مدینے لے جاندہ نا تے مدینے والے تینوں دولت چتول دینا سی. حسین دی قدر جا کے مکے مدینے پوچھ. کہنے لگی جا آج تو بعد میرا تیرا رشتہ کونی. بی بی دروازے وال ٹر پئی. خولی کہنے لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر. مڑ کے کہنے لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا، میں تیرے بچیاں دا کی کراں. اور بیوی چھوڑ کے اپنے شوہر نے چلی گئی. کہنے لگی میں قیامت نو زہرا نو منہ کیڑا وکھاواں گی. نوجوانوں کتابہ چ لکھیا اس دن تو بعد اس عورت نو کسے ویکھیا ہی نہیں. پتہ نہیں انہیں کربلا دے بعد کیڑے جنگل چ جا کے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی. گرامی قدر حضرات، خولی دی نہ دنیا رہی تے نہ دین رہا، دنیا بھی اجڑ گئی. آئیے میں ہن بات ختم کر دے وہاں ورنہ تے بڑی طویل. یزید دے دربار چ پہنچے نا تے امام حسین دا سر یزید دے سامنے تھالے چ پیش کیتا گیا. یزید نے ہاتھ چ اس ویلے چھڑی سی، انہیں چھڑی حضرت امام حسین دے لباں تے زور نال ماری. حضور دے ایک صحابی حضرت ابو برزہ رضی اللہ تعالیٰ عنہ اسلمی قبیلے دے اسلم قبیلے دے بیٹھے تڑپ گئے. فرما دے نہ مارو ظالماں، انہاں ہوٹن میں نبی نو چوم دیاں ویکھے آئی. یزید کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینے. آپ نے فرمایا ظالمان صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نہیں جڑا نبی دے موڑیاں تے کھیڑ کے جوان ہویا ہے. یزید دے دربار چ ڈھول پہ وجدے، شادیانے پہ وجدے، چھوٹی فتح دے. امام زین العابدین آئے نال سید سکینہ اور تک پردے چ قیدن بن کے آئیاں. یزید کہنے لگا نوجوان کون ہے؟ لوگا آکھیا اے حسین دا پتر ہے تے علی دا پتر ہے، اے دا نام علی زین العابدین ہے. کہنے لگا اے علی اوسط ہے، انہوں زین العابدین کہندے نے، انہوں سجاد بھی کہندے نے. یزید کہنے لگا اے کیویں بچ گئے، اے کیویں بچ گئے. سیدہ سکینہ وال ویکھ کے کہنے لگا بچی کون ہے؟ سیدہ چپ. کہنے لگا بچی بول کون ہے؟ سکینہ چپ. انہیں جھڑک مار کے تے ڈانٹ کے کہا بچی بول دی کیوں نہیں؟ امام زین العابدین تڑپ کے فرما دے نے ظالمہ کیویں بولے، او دے گلے دی رسی ڈھیلی کریں گا تے بولے گی نا. وہ کیویں بولے؟ او دے گلے چ رسی ڈھیلی کر. نوجوانوں امام زین العابدین ول ویکھ کے تے یزید کہنے لگا ویکھ تیرا ابا ہار گیا تے میں جت گیا. فرما کیویں؟ کہنے لگا او دا سر تھالے چ میں تخت تے بیٹھا. امام زین العابدین تے چپ رہے. ادھروں اذان دی آواز آئی. فرما دے نے اذان دین والے تینوں محمد دی قسم ایتھے چپ کر جا. او چپ کیتا تے یزید نو فرما دے نے اذان چ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید کہنے لگا نانا تے تہاڈا ہی ہے. آپ نے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئی. کہنے لگا کیویں؟ فرمایا میرا ابو کو تیرے تخت نہیں لڑیا ہے، اور ظالمہ تیرا تخت کل مٹ جانا ہے.
میرا بابا تے کسی پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے وے، فرماؤ تیرے تخت دا کی کرے جڑا محمد دے موڑیاں تے کھیڑدا ہوئے۔ تے آپ نے پکین لگا اے تیرا ابا لڑیا کیوں؟ فرما تو چاہندا سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے، میرا ابو چاہندا سی نانے دی اذان ہوندی رہے۔ فرما تیرے ڈھول تے شادیاں نے شام ویلے بند ہو جانے نہیں، ساڑیاں نانے دیاں اذاناں اج بھی ہو رہیاں، کل بھی ہونیاں، پرسوں بھی ہونیاں، تے قیامت تک ہون گیاں۔ تے جد تک مسجد دے مینار وچوں ساڑھے نانے دی اذان دی آواز آوندی رہے گی، تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا، کیونکہ ہار دے اونے جنہ دا مقصد ہار جائے، جت دے اونے جنہ دا مقصد جت جائے۔ نوجوانوں، امام زین العابدین پھر یزید دے دربار چو ایک قافلہ لے کے مدینے پہنچے، پتہ نہیں پھر آکر نانے نو کیویں کربلا دا واقعہ سنایا تے مدینے والے تے کی بیتی، یہ پھر کدے عرض کراں گا۔ اونج یزید کینسر ہو گیا، انہوں کینسر دا پھوڑا نکلیا۔ یزید کلے کمرے دے اندر رہندا سی، اتنی بدبو دے جسم چو آندی سی کہ دے پتر بھی دے قریب نہیں سان آندے، چیخاں مار کے روزانہ روندا سی۔ آخر رو رو کے چیخاں مار کے تڑپ تڑپ کے اس کمرے چ نے جان اپنی گرامی قدر حضرات ہلاک کر لئی۔ یزید کینسر دے پھوڑے دے نال انتہائی تکلیف نہ مریا۔ ابن زیادہ اے حال ہویا کہ جدوں مختار سقفی نے ایدہ سر اتاریا تے ویکھن والے کہندے نے اساں ویکھیا ایک سپ ابن زیاد دے نک وچوں گزردا سی تے منہ چوں نکلدا سی، منہ چوں جاندا سی، نک رستے نکلدا سی۔ انہاں نو جلا کے ساڑ کے تے انہاں نو بالکل خاک کر دیتا گیا تے دنیا نو دسیا گیا کہ دنیا والیو امام حسین دے کربلا دے 6 سال دے بعد کربلا دے سارے جتنے یزیدی سن سارے قتل کر دیتے گئے، ساڑ دیتے گئے، کیونکہ جڑا حسین دا نانا بنے وہ دے دنیا تے بھی آگی انہوں ساڑ دیئے تے قیامت نو بھی آگی انہوں ساڑے گی۔ اللہ تعالیٰ دی بارگاہ چے دعائے اللہ ساڑی حاضری قبول فرمائے، شہداء کرب و بلا دے اللہ درجات دی بلندی فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔